بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم۔ کی حال چال نیں تہاڈے؟ امید کرنے تسیں سارے خیریت نال ہووو گے۔ اللہ پاک جی تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، ماشاءاللہ اسیں جیہڑا نا اج ٹائم نال ہی جیہڑا نا ڈیرے تے آ گئے آں، ٹھیک اے۔ تے ٹائم نال ڈیرے تے آن دا کی فائدہ اے جی، تسیں دیکھ سکدے او ماشاءاللہ اس ٹائم نا جیہڑا نا دھاراں کڈھدے پئے نیں سارے نا، ڈنگراں نوں پٹھے پُٹھے پا کے۔ اودھر اوہ چاچو ہوریں نیں جیہڑے، اوہ لگے نیں، ادھر حسنین بھائی لگے نیں۔ دودھ دی چوائی ہو رہی اے ماشاءاللہ۔ اللہ خیر رکھے۔ ویکھو، پتہ لگ رہیا نا کہ ڈنگراں نے جیہڑے نا پٹھے شٹھے جیہڑے نیں نا کھا لئے نیں۔ ایہہ لو، ایہہ بھائی جیہڑے نا، ایہہ حسنین بھائی دودھ جیہڑا نا چوندے پئے نیں مجھ ماشاءاللہ۔ اج تے بھائی اسیں ٹائم نال ہی آ گئے آں۔ لیاؤ بھائی، میں چواں۔ آ جاؤ، آ لو، چوو۔ تے ایہدیاں لتاں بنھیاں، جے مارے ہی تاں آ اے۔ ہجے ایہنوں ہتھ نہیں لگیا تے پہلے ہی دوسری سائیڈ چلی گئی۔ نہیں، آ جاؤ اودھر، دل پراں ہو جاؤ۔ اچھا، ایہہ اوہناں دی وجہ توں انج کردی پئی سی۔ ماشاءاللہ۔ چلو ہاں ذرا۔ چلو۔ اصل وچ مینوں صحیح نہیں نا چونیاں آندیاں، ہلے میں جاچ سکھدی پئی آں۔ بسم اللہ۔ آ گئی وی، آ گئی۔ ماشاءاللہ۔ اینی گل نہیں، سارے کم آندے نیں۔ حسنین بھائی، ویسے مینوں ہن صحیح پتہ چلیا سی مجھ چون دا۔ پہلے تے میرے کول صحیح چوئی نہیں جاندی ہوندی۔ اوہنوں کہہ روز آیا کرو۔ نہیں، کوئی نا انج ہی کرنے آں، کوئی 10 کو دن آ کے نا صحیح جاچ سکھنے آں، فیر ساری مجھاں میں ہی چونا چاہندیاں۔ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ۔ بھائی، نالے ایہدی تے دھار ہی بڑی پولی۔ ایتھے دوواں ہتھاں نال بھاویں پھڑ لو نا۔ اچھا، ہجے اک ہی ہتھ نال جا جائے۔ اگلے تھن نوں پھڑ لو۔ ایہنوں؟ ہاں جی۔ ہاں بھائی، دو ہتھاں نال کیویں کر؟ بسم اللہ، بسم اللہ۔ دوجی چونے آں دو ہتھاں۔ اچھا جی، ایہہ لو ماشاءاللہ، ایہدے لٹانے آں دودھ۔ نہیں، نہیں، ٹھیک اے، ٹھیک، اودھر تے۔ بسم اللہ۔ ایہدے چ اگے وی دودھ تھوڑا جیہا ایہدے چ پانا پایا۔ بسم اللہ۔ میں تاں اگے کھولیا۔ مکھیاں وی بہت زیادہ نیں۔ بسم اللہ۔ پراں کرو، کچھ رہندی چولی۔ ایہہ لو۔ میں تاں صرف جاچ سکھی، ہلے چون والی ہے وے نا چولی۔ اچھا جی، ایہہ ہن جیہڑا نا اسیں لگے آں پان ونڈا، جیہڑیاں جے مجھاں جیہڑیاں نا جنہاں دی چوائی ہو گئی سی۔ لو، بسم اللہ کریے۔ ویکھیا، اوہنوں پتہ لگ گیا نا، اوہنوں ونڈا پانا۔ اوہ مجھ دوروں ہی جیہڑا نا بے تاب ہی کھان واسطے۔ کھلو جا، تیرے واسطے لیائی آں، تیرے واسطے لیائی آں باجی۔ بسم اللہ۔ ایہہ جیہڑا نا ایہنوں ونڈا پایا ماشاءاللہ، کیونکہ ایہہ دودھ والیاں مجھاں ہوندیاں نا، واسطے فیر نال ایہہ ونڈا شنڈا وی ہوندا نا، ظاہر اے دودھ دینا ہوندا ایہناں نے، تے فیر ایہناں نوں وی کسے طاقت والی چیز دی ضرورت اے نا دودھ چ ماشاءاللہ، نالے فیر اضافہ وی ہوندا اے۔ ٹھیک اے، ویکھو ہن ساریاں نوں تھوڑا تھوڑا کر کے پانا تے سارے ڈنگر ایدھر نوں ہن توجہ ایہنے کہ اک ہی مجھ تے گیرا لیا کے رکھ دتا تے سانوں نہیں کوئی پچھدا پیا۔ چل کھا لے توں۔ اللہ خیر رکھے۔ کچھ چو لیاں نیں، کچھ ہلے جیہڑا نا چون والیاں نیں، کیونکہ بھائی تے اوہ چاچو ہوریں نیں، اوہناں نے دو بندے نیں چون والے۔ ماشاءاللہ ڈنگر کافی زیادہ نیں، ہلے لگے ہوئے نیں۔ لو وی، اک ہور دابڑا لبھیا تے ہن جیہڑا نا ایہہ جیہڑی اے، ہن ایہدے واسطے لے کے نا، تیرے واسطے لین چلی آں۔ گاں نوں جیہڑا نا ہن وی پائیے نال، کیونکہ گاواں وی ماشاءاللہ دودھ دیندیاں نیں، مجھاں اپنی جگہ۔ ایہہ لو وی۔ حساب نال جنا نا۔ لو وی، تقریباً ہوئی اے کلو زیادہ۔ لے، ایدھر نوں آ، ایدھر نوں، ایدھر نوں۔ رسی اڑا لئی۔ کھا لے۔ اوہناں نوں وی پانا دوواں نوں۔ ایہنوں۔ مر جی لے، دوواں ہتھاں نال نئیں نچونا آندا۔ ایدھر آ، میں چوواں۔ چھڈ دے اوئے۔ مر جی کی جو چو۔ پچھاں ہو ایدھر۔ چو لئی توں مجھ۔ تاں چونی آندی۔ بڑی بھلوان بنی پھردی اپنے کولوں۔ واہ۔ فیر کی، اچھا صحیح، میں وی چوندی پئی سی۔ ماشاءاللہ۔ تیری ایہہ نہ پیا سارا دودھ۔ تے بس چو ہی لو۔ اچھا، تینوں لگدا کہ مینوں مجھ نئیں چونی آندی؟ مینوں انج ہی لگدا سی۔ فیر گیا، اچھا، مینوں انج دی کڈھنی آندی اے دھار۔ منی کر رہی ہاں۔ ماشاءاللہ۔ بہہ جاؤ نا۔ ماڑی، کی نام اے؟ ایہہ کیویں انج کر؟ ایہہ اتلی سائیڈ نوں گھٹ لینا۔ ہاں۔ ٹھیک اے، ایہہ اتاں کیتا نا، ایہنوں گھٹ لیا، ایہہ دھار وچ آ گئی۔ ایہہ وے، ہاں۔ ایہہ۔ ٹھیک اے۔ ہاں۔ جاچ سکھ لے توں۔ آ ہی جائے گی جاچ فیر انج ہی نا، تسی وی پہلے چوندے رہے او نا، تاں تہانوں پتا۔ ماڑی ویسے اک ہتھ نال مینوں صحیح کڈھنی آندی، اچھا۔ چل، ہن ایہہ ویکھ ایدھر، ایہہ ویکھ، ایہہ۔ ہن ایدھر نوں ہتھ لا، ایہہ ویکھ، ایہہ، ایہہ تے ایہہ۔ چلو تھوڑا جیہا ہور چھوڑ دیو۔ ٹھیک اے، ایہہ ویکھ، ایہہ۔ ایہہ اتوں جدوں پھڑ لینا توں، ایہہ گھٹ لینا ایہنوں۔ ایہہ اتوں دودھ اتاں نئیں جان دینا۔ ٹھیک اے، چلا۔ ماڑی جی نوں پیڑ نئیں ہوندی؟ او ہوندی اے پیڑ، ایدھر آ، آ لے پھڑ۔ ہن جاچ آئی اے، چل۔ ہن پتا لگے کہ واقعی تے جاچ آ گئی تینوں۔ اچھا۔ اچھا جی، ماشاءاللہ، جس طرح کہ تہانوں دسیا کہ اسی ٹائم نال اج آ گئے سی۔ باقی مجھاں جیہڑیاں نیں چوئیاں گئیاں نیں، جنہاں نوں ونڈا پانا سی، سارا کم جیہڑا نا ختم ہو گیا، اللہ خیر رکھے۔ تے تہانوں ساڈی اج دی ویڈیو کیسی لگی، تسی لازمی کمنٹ کر کے دسنا۔ اک ودھیا جیہی ویڈیو لے کے فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔